گھوڑے کھلوتے رہے سلام ہے سلادار جس ویس مسائب کی سمجھ آگئی یہ 3 دن روز رسول دا چراغ روشن نہیں ہویا اے تا ایک فوجی دا بھلا ہوئے جس بچو لشکر دے نکل کے تو اس امام سجاد ایک پیغام پہنچایا بشام والے وقت آگئے تو امام سجاد آسادی ٹیکتے 40 دروازے دے اس بوئے تے کھلوتے ہیں جیڑا سڑے ہویا تُسی جان دے ہو سڑے ہویا کیوں صدقات کہیں سارے ادھر کون کھلو کہہ دیا حیاء کر میں محمد دیا تو امام سجاد ایک ادا ساتے دعا باکر دے موجے شام ہوئے نا انہیں تھوڑی دیر دے بعد اگر اسی گھر پہنچو تو گھر دے جا کے اسی منظر بکھے چپ کر کے گھر مجلس سے رومن نہ اپنے گھر جدو پہلا قدم رکھیں تو دروازے چی کھلو رہی تو پورے ویڑے چ نگاہ کریں ساڑھی کوئی دی بہن ہو سی جڑی نماز مغربین دی تیاری چو سی کوئی ہو سی جڑی اولاد دے کپڑے تبدیل کر رہی ہو سی کوئی ہو سی جڑی کھانا پکامڑ چ مصروف ہو سی نظر کر امام سجاد دے دل دا درد اندازہ اگر شام دے ٹائم تن اپنے دروازے تے کھلو کے آکھنا پوے وطن چھوڑو لٹا نہ لے آگیا ہائے کر کے روانہ لا کوئی انج رات وے پئی سجادی علی دیا نوات دیا جڑی لاہور رول کے مر گئی ہے ایسے واقعہ دی نکھڑی ہوئی ہے یہ باس دی بھائن سجاد دے سامنے آکے پیا دیئے رو نہیں ایسی دھیاں تیار کی دیا ہائے کر کے روانہ لے شیعہ سنے بھائیوں بات امام سجاد رات رو کے فرمائے علی دیا نوات دیا جدے کسے دموں آئے جدے کسے دموں آئے اور امام سجاد علیہ السلام نے انگلی دے اشارے نال دیواراں گرائیں اور امام فرمایا فوج دے اس پاس وملہ جدے کسے دموں آوے ٹھول جائے قدی تا پوچھو اے سادات انہ نگریہ تک میں رول گئے عہدوں دے بچھڑے آئی تک نہیں ملے بھائی صحیح پیاد ہے یاد رکھا یہ 70 دی دہائی چو نکلین ادھنی لاہور تک آئین یہ 70 دی دہائی چو نکلین میری سینی مدینے دے بچو 95 ہجری سندھ دے کنارے تھی آئین جملائیوں اگر دی قدر تھونا کی تھی تو میں اس نگری چاہیے ہی نہیں جدہ ایتھے میری سینی پہنچی انہا تا ایتھے رکیہ نو پتہ لگ گئے پچھا سجاد نو زہر مل گئی ہائے کر کے روان اللہ مرتنال ہائی کولا دھیاں دے گالے جبائی پاکا دیا آج زہر جوگا بچ گیا ہے سجاد صدقہ رو کیا دین اللہ جا رہے کس نے منہ دا خور ساو کی دائیے او میں صدقہ ہوں او میں صدقہ ہوں او میں صدقہ ہوں انشاءاللہ اپنے کی زکاہ میں جھائے میں کرو جی بابا میں لکھ میری آگ میں اپنے دادے اور ایک پرانی صدری ذاکری دے جملہ پڑھتا عزاداروں تو ایک جنگلان دے سفر کیتے توڑی نہ سینی آج اگر توڑے نال بچے ہوئے اور تُسی کسی سفر تے جاؤ اور میں یقین نہ لاگ سکتا کہ ہر 100 کلومیٹر 50 کلومیٹر دے بعد اولاد والا بندہ فیملی والا بندہ رک دے دھیاں تو کچھ دے بیٹا پانی کھانا کوئی تکلیف نماز وقت رکنا اپنی دھیاں دا سکھ یاد کر لبی ان رولیوں دا دکھ یاد کر لبی لیا قرآن میں ہاتھ رکھ دینا عباس دیا بھینا کے درختان دے کتے او میں دارین قربان کرا وطاکرا اللہ اکبر صدقہ ہوا ایک دوئے دے گل جبائی پاکیا دین اللہ جانے دین بچی ہے یا کوئی نہ ایو اجر رسالتا ایو محمد مصطفیٰ اجر رسالتا اور جدوں دن چڑھن دے قریب آگیا کسے بھی گھنی جھاڑی اچھے بیبیاں باندھ گیا ہائے کر کے روانا اور جدوں گہری رات ہو جاویا تو وہ دھیاں دنال سفر کر دیا پچھے پچھے فوجاں میں دارین قربان کر دے وہاں عزاداروں تو علی بے بس ہائے نکل سی بڑا دکھا جا جملہ ہے جدہ میری سیڑی آئی ہے نا سندھ کنارے تو سامنے پانی پانی نظر آئے تے پچھو لوگاں چونکہ جتو میری سیڑی گزر دیاں اس جاد اتنے بہت کھانے ہیں یہ آتش کر دیاں بجھ دیاں بہت منہ دے بھار ڈھان دیاں انہاں دا کرم میں کہ انہاں دے کیونکہ یاد رکھیں اے او بی بیاں جیڑیاں ویدھیاں رہیاں تا حسین خوش ڈالے ہائے ہائے بھلا بھی ہائے کر کے رہے او بی بیاں جیڑیاں ویدھیاں رہیاں تا سجاد رات روندہ رہے جندے مذہب اچھ ماتم جائے جدہ دارو جدہ پچھو فوجائیں تے سامنے پانی آئے کھلے سینی دیوال
بیبیاں دیا نما جلدی کار خضر نبی نو بلا بیبیاں دی دھیاں کیویں بلاوا ساڈا پھراوا تو پردہ جہدے مذہب ماتم جائز لاہور علی ملکہ پیا دی بابا علی دھیاں رو گیا بھلاؤ جہدے مذہب ماتم جائز رکھیا حقل ماری ہے ایک گھوڑا سوارے جیڑا پانی تے گھوڑا بھجائیا دے من دریا تے مٹھایا علی دیا دھیاں نو سوار کرا کے پرلی من تے بہایا لاہور علی ملکہ پیا دی یار مانے آج کوئی مرد میرے نال ہو شرما کے نہ روی زندگی دا کوئی پتہ نہ ہو بی بی آدھی یار مان آج میرے نال کوئی بھرا ہوئے گھوڑا سوار آدھے کیوں بی بی کیا کروا بی بی آدھی کوئی عرابچ بی بی آدھے احسان کرے انہاں دے وارث موسم دے جا کے ہاتھ چم دیر یا ارمانے آج بھرا ہویا تیرے ہاتھ چم لویا روڑا لے ہتھا دا نام آیا گھوڑا سوار نقاب ہٹایا حقل مار کیا دے میرے ہاتھوں میرا تو بزارے نہ رولیا سیدہ دے تیرا بھرایا باسا سر تے موتن دا پرسا رکیہ دے وال کھل گئے بھرا دے گل چمائی پا کے آدھی رول بھیڑا گیا آئے ہو باج تیرے ہو میرا ویرن سے رابا سے اثارول مویا ایک دفعہ پھر زبانہ معطر کا اونچے آواز میں صلوات صلوات پڑھنا بڑی عظیم عبادت ہے سارے مل کے بلند آواز میں صلوات اپنے اپنے بیمارن دی صحت یابی واسطے بھی صلوات پڑھنا بارہویں بادشاہ دے ظہور و سلامتی واسطے بھی صلوات پڑھو نعرہ تکبیر اللہ اکبر جس طرح علی بادشاہ دے خالق دنا بلند آواز نال نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری یا علی علیہ السلام حیدری یا علی علیہ السلام حسینیت زندہ باد حسینیت زندہ باد یزیدیت مرد آباد پاک بی بی دے دشمنات لعنت بے شمار جڑا نہ کرے اس تے بھی لعنت بے شمار صدا خوش رہو زندہ ہو سلامت ہو سوائے غم مظلوم کربلا دے دنیا کا کوئی غم نہ دیکھو جڑے جڑے دور نزدیک مقام تو نیک نیتی نال مظلوم دی تھوڑی دی تشریف لے تھوڑی دوارس توڑا ٹورایا منظور کے مقبول فرمائے میں دعا کرنا میرا مالک ہر مومن دی عزت محفوظ رکھے توڑے جوان جوانی مانا صدا وستیاں رہے وہ بستیاں وہ آبادیاں وہ ڈیرے وہ گھر وہ شہر جتھے اکبر دے تسے بابے دی بے گناہ موت تھڑے بچھائے میرا مالک مانی آندہ ہے فرش بچھایا نظر نیاز نوکری ڈیوٹی توڑا ٹورایا ذاکرین دا پڑیا میرے وارث اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے تو سنجیو توڑے بچے جیون توڑے بیڑے وسن توڑے پتران دے شہر آباد ہو سارے مل کے بلند آواز میں صلوات تلاوت کرو گلے میں بھی جیڑا بھی بادشاہ دی پھوڑی تے آکے ادب نال دیں ہے
5 12 14 او دی موڑ دے نہیں عدنان یوسف بیمار ہے دعا کرو بیمار کربلا دی جتی کا صدقہ میرا مالک و صحت کلی عنایت فرماوے اور بھی میرا بنا بیمار جیڑے ہی ماتمی عزادار کسی بھی تکلیف اچ مبتلا ہے میرا بادشاہ اپنے پترہ دی جتی کا صدقہ و شفائے کلی عنایت کرے قبلہ ہے اجازت میں نوکری پاک کا آغاز کر جی بسم اللہ صدا جیرو زندہ و سلامت آج دی اپنی اس عبادت دی ابتدا میں مرشد علی بادشاہ دی عظمت گلے میں بہت پیارے انداز میں میرا مالک میرے بھران اس تو زیادہ عزت وقت عطا کرے مالک اپنے حفظ و امانت رکھے کہ گلے میں پہلے میں اپنی مرضی نال نبیہ دے سردار بادشاہ نے فرمان نو مد نظر رکھ جو ہے وہ 2 شعر مرشد علی دی عظمت نے سنانے نے اس تو بعد میں جیڑا میرا بھرا دستا سی نہ پیا جناب سجاد بادشاہ دا آونا کابج تے فرزدک نے جیڑے شعر لکھے سن سرکار دے حمدے او میں تو انو قصیدے دی شکل سنا میرا مالک تو وستہ رکھے توڑے پتران دی بیاتی توڑے بیٹ بسن 114 قرآن دیا صورتہ نے سورت علی دی سارا قرآن دسے پنجابی زبان دیا 17 کو تھوڑا جا میرے نال ہاں نہ کرے آجی بس گیمنا کو بھی تُسی میرے نال بول دے رہے تو میں مطمئن میرے مالک تو وستہ رکھی 114 قرآن دیا صورتہ نے سورت علی دی سارا قرآن دسے علی نبی دا ازل تو خون اکو جند دسے اکو جان دسے پاک بابا تو وڈے رنگ لاوے میرے بادشاہ تو کسے کبینے دا محتاج نہ کرنے 114 قرآن دیا سورتہ نے سورت علی دی سارا قرآن دسے علی نبی دا ازل تو خون اکو جند دسے اکو جان دسے مولا علی تے ناز توحید کر دی مولا علی تے ناز توحید کر دی علی مرسلہ دا پاس بان دسے سارے جگ دے سخیاں نالوں لیاقت واد شیر یزدان دا دان دسے میرے مالک بھی تو مستہ رکھا صدا جیو زندہ و سلامت مولا جان دے رہی ہے صدا توڑے گوشت گلار کی تھی نے کسے شیعہ شاعر دی کلمی چنے نکلی ممبر حسین دی عظمت دی قسم سنی بندہ ہے وہ لکھتا پہ اے جڑیاں 4-17 سنال لگا مولا جان دے اس کمال کر چھٹی آنگا نئیوں چھٹنی جان 5 تن پاک باجو جننے مرضی بہانے ایجاد کر لائے نئیوں چھٹنی جان 5 تن پاک باجو جننے مرضی بہانے ایجاد کر لائے رب مننے گا اینا دی حشر کر جتھے مرضی جا کے فریاد رب مننے گا اینا دی حشر اندر جتھے مرضی جا کے فریاد کر لیا نا نہیں جو ہندہ سجدہ حسین ورگا ایو دے سجدے نو سجدے چ یاد کر لیا تینو قتل حسین نہیں معاف ہونا ہوں دے نامے دے لکھا ملاد کر لیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری صدا جی وہ بھائی میرے مالک تو مستر کر ہر بادشاہ دے مدہ خان میں ڈھیر ساری انہوں ڈیوٹیاں دے لیا پانے کو میرے جتنا چھوٹا ہے پانے کو بڑا مدہ خان ہے بادشاہ دے ڈیوٹیاں ہر مدہ خان میں واللہ با امام حسین بادشاہ ایس وقت عام کھانے والا میزنی ممبر رسول ہے جڑا ایک تھے آکے جھوٹ بولے ہوتے جلان کی پوری کائنات کوئی نہیں اے رضا بات تو اٹھی دے کہ اتھے آیا اتھو پھر جا کے دار شبیر شاہ کو بھی پہنچنا ہے اکی چک مرلی بھی پھر پھول نگر بھی رات پھر شیرگر بھی کہ بس میں بھی تھوڑے جو ٹائم بہت پیاری نوکری پیش کرنا چاہتا ہے توجہ تمہاری سارے دی سارے مل کے بلند آواز میں صلوات تلاوت کرو اچھا ایک پنجابی دی کہاوت ہے بھی جدہ کھائیے سارے بولو نا جدہ کھائیے اودا بندہ حلال زیادہ ہی تا دے جدہ کھاوے اودا تو پھر رال کے گائیے نا جس بادشاہ دا کھانے ہے توجہ سارے دی سلوات پڑھو بلند آواز میں
نہیں من جا من جا من جا جن جا تشریف فرما اللہ واسطے پوری توجہ سدا جی و زندہ و سلامت جن جا تشریف فرما پوری توجہ میرے مولا دیا فضیلتاں دی حد نہیں من جاؤ من جاؤ من جا میرے مولا دیا فضیلتاں دی حد نہیں من جاؤ من جاؤ من جا میرے مولا دیا فضیلتاں دی حد نہیں سید اللہ ہے توجہ عظیم باپ تعظیم پتا میرے مولا دیا فضیلتاں دی حد نہیں من جاؤ من جاؤ سارے مل کے یکلمہ ہو کے بلند آواز نہ ہائے دوری میرے مولا دیا فضیلتاں دی حد نہیں من جاؤ من جاؤ من جا میرے مولا دیا فضیلتاں دی حد نہیں من جاؤ من جاؤ میرے مولا دیا فضیلتاں دی حد نہیں من جاؤ من جاؤ اے میں کیتا ہے دعویٰ دعویٰ ہوتا ہے جس کی دلیل مضبوط ہو گئے ہم میں دلیل پہ من جاؤ میرے مولا دیا فضیلتاں دی حد ہے توجہ دلیل پیش کر من جاؤ میرے مولا دیا فضیلتاں دی حد من جاؤ من جاؤ کر کی تفصیل موسیٰ صد خلیل کر کی تفصیل موسیٰ صد خلیل میرے مولا دے وقار دا ہاتھ نہیں زندہ و سلامت توڑے حد سلامت ہی آلی اکبر دبار بابا تم وڈے لگ لاوے توڑے پترہ دی حیاتی ہوئے تاریخہ شاہد نبیہ دے سردار تطہیر کعبہ واسطے بھیرانو نال لیا جناب علی نال لے کے نبیہ دے سردار آئے باقی بت لے گئے ترائے رہ گئے لات مناب تے عزا اترائے رہ گئے نبیہ دے سردار نے دیکھا مرشد علی بادشاہ عرض کی تھی بادشاہ میں کرو آئے بہت طرح اچھے نے تے مہربانی کرو نہ آؤ میرے کندھے آتے تھے اینا نو توڑ پر میں مارو ذرا ساڑھے بھیرا لکھ دیں جو نبیہ دے سردار آکھا یا علی تو نبوت دا باہر نہیں چاہ سکتا حسن کا ٹھیک یا علی تو نبوت دا باہر نہیں چاہ سکتا یا علی آ میرے موڈیا پہ سوار ہو آئے بت لہا نبیہ دے سردار نو عبارہ کھاتا نا بے یا علی میرے موڈیا پہ ہمیں آئے بت لہا گئے میں ممبر حسین دی عظمت دی قسم نبیہ دے سردار دے کر دیتے لا الہ الا اللہ محمد الرسول اللہ لکھائی انتے علی ولی اللہ نبیہ دے سردار دے موڈے تے آئے جان دے دہن بادشاہ لیکن نبیہ دے سردار ویر دے مخاطب ہو کہ تواڈے ساڈے تک گل پہنچان واسطے نبیہ دے سردار پوچھنا کیتا میرا مٹھن منٹھار میری جندڑی میری جان میری جوانی یاری کیا محسوس کرنے کتوں تک رسائیے اور شیر سنو میں ممبر حسین دی عظمت دی قسم جدو بت دوڑے مورے نبی اتے چڑھ کے آنکھ تے حلاوہ شکی گرین پھڑ کے توڑے حد سلامت مسلم ہمارے کو دل اس کے چاہتے نال مہربانی کرے ہے بھی دعا بھی کرے ہے بھی میرے مالک صحت بھی دے دے بادشاہ مہربانی کرے اکبر نپاک بابا تم وڈے لگلا میں توڑے پترہ دی حیاتی ہوئے جنزی جاتے شریف فرماؤ جدو بت توڑے مورے نبی اتے چڑھ کے آنکھ دے حلاوہ شکی گرین پڑھ کے جدو بت توڑے مورے نبی اتے چڑھ کے آنکھ دے حلاوہ شکی گرین پڑھ کے اور تک نہ تو تلے ہوتا میں خیالی والے اور تک نہ تو تلے ہوتا میں خیالی والے اے تک سے بھی جوان دکت نہیں کروڑا سلام صدا دیو میرے مالک تو وسط رکھیں توڑے پترہ دی حیاتی ہوئے توڑے سامنے ہوں میں شیر دی تشریح کرائے توڑی توہین ہے جیڑی میری مجال نہیں میں توڑی توہین کرا شیر دا پیارا سنانا ہر بندہ میرے پاس سے بیٹھ کے شیر سنے
اکبر دا پاک بابا تو وڈے رنگلا میں پڑھ کے سوا ایک میں کیتی تصدیق آخدہ نہیں ہم بندہ آخدہ صدیق توڑے میرے وسن توڑے پترہ نہیں ہے جیڑا بھی کوئی بھی ہوئے جیڑا چنگی گل کرے یہ کدی کر بوے میرے مالک تو وسر کر توڑے پترہ دی حیاتی ہوئے پڑھ کے سوائے میں کتی تصدیق آقدہ میں آم بندہ آقدہ صدیق پڑھ کے سوائے میں کتی تصدیق آقدہ میں آم بندہ آقدہ صدیق حسی بولتا کھوارے اس لنگنان پار حسی بولتا کھوارے اس لنگنان پار جندے ہاتھ مولا علی دی سند نہیں بادشاہ تو وسرک توڑے پترہ دی حیاتی صدا جی کو جڑے جا تشریف فرماؤ لو جی اے 100 ہاتھ رسا سرے تے میں تے جھٹکا دیا تے سادہ جیا بندہ تے تواڈی یہ میاں مہربانی ہے جڑا مینوں سن لیندے تواڈا بھلا ہو میرے بادشاہ تو وسر کر توڑے پترہ دی حیاتی ہوئے جڑے جا تشریف فرماؤ شک نہیں بے شک سارے ولیاں تو پوچھ لائے سارے صحابات نبیاں تو پوچھ لائے ساڑھی گلتے نہ دو اللہ واسطے پوچھتا ہو جو پوچھ رہا بھی ہے جنزے جا تشریف فرماؤ شک نہیں بے شک سارے ولیاں تو پوچھ لائے سارے صحابات نبیاں تو پوچھ لائے شک نہیں بے شک سارے ولیاں تو پوچھ لائے سارے صحابات نبیاں تو پوچھ لائے نہیں کوئی ہے نہ پھر میری گل چل سری نہیں کوئی ہے نہ پھر میری گل چل علی باج کسے کرنی مدد نہیں من جا من جا من جا میری بات شادی تو واسطہ رکھیں توڑے بیڑے وسن توڑے پترہ نے شہر آباد جی بالکل فرض کر واللہ بھائی ماں اس سے بادشاہ دی جتی دا صدقہ مالک شفا بھی دے گی واللہ بھائی ماں حسین بادشاہ میں ممبر رسول دکھلوتا میں دعائیاں کھا کھا کے آکھ گیا 8 محرم میں مجلسہ تو فارغ ہو کے 2-2:30 بجے 3 بجے گھر پہنچے صبح اٹھے اے میرے گھٹ نے کام نہیں کی ایک پٹھا ڈیڈ ہویا ہے دعائیاں کھا کھا کے بڑی تکلیف ہے تھی تُسی دعا کرو گے مالک مہربانی کرو گے بادشاہ انشاءاللہ صدا جیو سجاد نہیں ہے یہ ہے سادات کا آدم توڑے بھی پترہ دی حیاتی ہوگا توڑے بھی میرے مالک کو رستہ رکھیں بسم اللہ جناب بسم اللہ سائن بسم اللہ صدا جیو میرا مرشد ہوں اپنے حفظ و مانج رکھیں میرے کو بات بہت پیارا پڑھنا لے سجاد نہیں ہے یہ ہے سادات کا آدم غیرت مند نسلوں میں امام گود رہا ہے سجاد نہیں ہے یہ ہے سادات کا آدم غیرت مند نسلوں میں امام گونج رہا ہے کڑیوں نے کی ناطق قرآن کی اطاعت کڑیوں نے کی ناطق قرآن کی اطاعت زنجیروں کی صداؤں سے قرآن گونج رہا ہے اتران شہر آبادوں میرا مالک کو رستہ رکھنا حشام بن عبد الملک ملون بے شمار لعنت اس ملون یہ جڑا فضدق نے قصیدہ لکھیا ہے یہ لطف اس بندے نو آئے گا سمجھ اس بندے نو آئے گی جڑا توجہ نال سماعت فرمائے گا آج 2 منٹ میری گفتگو توجہ نال سماعت فرمائے یہ نا دے مسلمان تے ہن نا ایک امینہ بھی حج واسطے گیا ہے جڑا میرا بھائی وسیم دی گل کر گیا انہوں تواڈا تے میرا چوتھا بادشاہ میں صدقے جا میں کائنات قربان کرا اس بادشاہ دے حوصلے
جناب سجاد بھی حج واسطے اے حشام اے دے ذہن اے گمنڈ سی اے ناز سی میں بادشاہ ہوں جیڑے ویلے میں طواف کعبہ واسطے اٹھاں گا لوگ رستہ دیں گے لوگاں دے ہاتھ پیشانیاں تے ہوں گے لوگ مینوں سلام کریں مینوں منبر حسین دی عظمت دی قسم ہے جڑے ویلے کمینہ اٹھیا ہے نا طواف کعبہ واسطے لوگاں دی پرواہ نہیں کی تھی اس پاسوں دھکا لگے اس پاسے وانج ڈھاوے اس پاسوں دھکا لگے اس پاسے وانج ڈھاوے آخر تھک ہار کے ایک کونے چ بیٹھ گیا ایک کونے چ بیٹھا ہے اے دے نال اے دے گزرا اے دے عمرہ اے دے حاشیہ نشین اے دے خوش آمدی بندے اے دے نال جڑے ویلے تھک ہار کے بیٹھا ہے کونے چ انہوں دواڈا تو میرا چوتھا امام اے میں سب کے جناب سجاد اٹھے رکھ قرآن کسی عالم دسارتے یک لکھ فضائے آسمانی چیک آواز پیدا ہوئی لوگو امام زمانہ نو راہ دیو تواڈے بھی پتراں دے شہر آباد ان سجاد دی جتی دا صدقہ لوگو امام زمانہ نو راہ دیو میں نو قرآن دی قسم ہے سڑک ہار رستہ بن گیا لوگ تو رویا ہو گئے پیشانیاں تے ہاتھ ہے رسول دا پتر ساڑا سلام ہو گئی رسول دا پتر ساڑا سلام ہو گئی سرکار طواف کر دے پہلے اس کمینے دی پئی دید تواڈے تے میرے چوتھے بادشاہ تھے ایدے نال جڑے ہنے دے خوشام دی بندے ایک بندے دے قریب ہو کے پوچھا خوشام تو بادشاہ ہمیں تو اٹھے ہیں تیری کسی پرواہ نہیں کی تھی یہ کون ہے کمزور ہے ناتواں ہے کمر جھک داڑھی چٹی ہے اکھائیں چوبے خون یہ طواف کعبہ واسطے اٹھے ہے لوگوں رستہ بھی دے دیتا ہے انہوں سلام بھی کر دے پہلے جاندہ ہاں لیکن میرے قرآن دی قسم ہے تجاہل عارفانہ کی قسم ہے میں نہیں جاندہ ہے کون جیڑے میرے اس کمینے آکھا نا میں نہیں جاندہ یہ کون ہے یہ دے کون بیٹھا ہے فرزدک جیڑا سچیاں دا سچا مرید ہے یہ دا ہے تنخواہ دار ملازم لیکن جیڑے میرے اس انکار کیتا نا میں نہیں جاندہ یہ کون ہے میں نے قرآن دی قسم جی میں پکھی نو دل لگتا ہے فرزدک اٹھیا ہے یہ دے پاسے میں کہتا سچ فرمایا میرے بادشاہ مم ماتا ولم یارف امام زمانے ہی فقط ماتا میتتاً جاہلیہ یہ دے پاسے میں کہتا تو نہیں جانتا ہے کون ہے بانے میں تیرا تنخواہ دار ملازمان میں لعنت بھیجنا تیری دولت تے لیکن تو نہیں نہ جانتا آتے رو میں دسا ہے کون میں تیروں دسنا تو نہیں نہ جانتا میں دسنا ہے کون ہے جیڑا فرزدک نے تعارف کرایا ہے او میں قصیدے دی شکل چرز کر رہا ہے توجہ سارے دی سلوات پڑھو بادشاہ سجاد دی اے عابد ساجد سید ہے اے عابد ساجد سید ہے اے عابد ساجد سید ہے میں نو سجاد دی جتی دی قسم ایک لفظ پڑھتی دا میں جو بادشاہ دا اے فرض تک لکھیا ہے سرکار دی شاعری میں دا ترجمہ اے عابد ساجد سید ہے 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 عابد من دے سجادی کو اکبر دا بابا تم بڑے رنگ لاوے فرد کے دے پاس دے کیا دے آتن میں ڈساواں او اے عابد ساجد سید ہے عابد من دے سجادی کو تو ظالم دے تھک ظلم گئے تو ظالم دے تھک ظلم
رکھے ہے آبادی بڑا بھلا ہوئے جیڑی آنکھاں وسیعہ نے سوائے اس غم دے کسے غم وچ نہ رون جیڑے ویلے اس فرض کی گل کیتی ہے ایک کمینہ فرض دے پاس دے کے آدھا فرض کے ٹھیک ہے لیکن انہیں کر میں نو ذرا مکمل تعارف کرا میں نو قرآن دی قسم ہے فرض دے ہاتھ تے جگر تے ہیں لیکن یہ دے پاس دے کے آدھا میں تنڈا ساوا وہ آدھا کمزور کیوں ہے فرض دے کے آدھا میں تنڈا ساوا حسبی نسبی سید زادہ ہے کل کائنات دا اے شہداد کائنات دا اے شہداد دا کینے آدھا میں ڈسانا اور انہ دا دا شاہ مکان دا ہے اتنا دا شاہ دنیا دا ہے انہ دا دا شاہ مکان دا ہے اتنا دا شاہ دنیا دا ہے انہ دا دی خلد دی ملکہ پیو منبع صبر رضا دا ہے جڑا مالک خلق دے ملک دا جناب حسن لیک خلق دے ملک دا ہے اس چڑے آہے دامادی کو تو آڈا بھلا ہوئے آئے ہون شیر سنے آئے ایک کمینہ فرزدک دے پاس دے کے آدھا تو تے آدھا ہے دو بادشاہیاں دا پلے آئے اے دے نان کے شہنشاہ اے دے داد کے شہنشاہ ایک کمزور کیوں ہوئے تو آنے دو بادشاہیوں نہ پلے ہوئے انہی کمر جھکی ہوئی ہے انہی داڑی چٹی اکھیں جو خون پہ آواندہ ہے ایک کمزور کیوں ہوئے تر پہ فرض تک اے پاس دے کیا تھا خبردار کمزور نہ سمجھ اے مرد جلیے اس نے ایک او جنگ لڑی کمزور نہ سمجھ اے مرد جلیے اس نے ایک او جنگ لڑی ہے کیڑی جنگ دیا میں دسانا او جرتے گڑیاں دی مجبوری وچ ہاتھ گڑیاں دی مجبوری وچ جڑا کرنا پیا جہادی تو آدھے پترہ بھی ہلت اکبر نبادہ تھوڑے رنگ لاؤے وین میں یہ کیا کرنا ہے رات بستر تبھی یاد آیا کہ ہر بندے دی عبادت ہو سی اس ویلے کمینہ فرزدک دے پاس دیکھ کر میں نو حوصلے نہ دس سنیت میں بھی آئی ادنا اس اوکھے محاذ اندی ایک 4 یا پونے 4 سال دی بھیڑ آئی جس نو پیر واسطے پانی ملے آگیا کہ سجاد پیر سدے کرنا تیرے زمینے تے پاوا میں سجاد پیر سدے کرنا تیرے کندے کندہ رات میں کوئی نہیں اٹھوڑن دینا کوئی پترانی ہے جاتی یہ آدھا میں نو اے دسا جیڑی دی 4 یا پونے 4 سال دی بھیڑ آئی او دی کنے نبی ہے میں نو قرآن دی قسم فرزدک 3 دفعہ زمین تے بیٹھائے 3 دفعہ اٹھائے ان دے پاس میں آدھا میں مومنہ میرا جگر ہلائے میرا جگر ہلائے لیکن میں ترڈا سانا اون دی اے بھی حسرت دل بچ رہ گئی رون دی سین قبر روندی سائر قبر بچ لے گی رو رو کیا دی آئی میں تیری قید چھٹا کھلے ہاتھ جاکا نت آپ دعا ماں کر دی کوڑے پتروں دی اکبر دبب جیب سے وہ آدھا میں نے دسا جڑی دیو بھین آئی وہ دی کی
وچ رہ گئی روندی سین قبر وچ رہ گئی رو رو کے آدھی اے سجاد میں تیری قید چھٹا کھلا حوصلے نال بس ایک وائن ہو سن لو جی بسم اللہ میں لکھ دفعہ کھا ایدے پاسے دیکھا دیا میں نسانا رو رو کے آدھی آئی میں تیری قید چھٹا کھلا مر گئی بچ آؤ کیا کہدانے مر گئی بچ آؤ اے دے پاسے فردک دے پاسے بٹھاس آدھے انج نہیں تو کئی دفعہ کھائے اے 26 سالہ میں اے دی زیادہ تو زیادہ عمر 25 یا 26 سال ہے اے دی داڑھی چٹھی ہے اے دی کمر جھکی ہوئی ہے اے دی آنکھیں چوکھور پہ باندھا ہے فردک ملتے ماتم شروع کیتا ہے اے دے پاسے میں کیا دے میں تو بسانا کل 25 سال دا درد رسید ہے اور بدن نہیں پتے کمر خمید ہے آدھا میں نو جلدی دسا انج ہوا کیوں ہوئے فردک ملتے ماتم کر کے آدھا ہے انہیں اور ٹٹی ماتر دی توڑے پتر جی بسم اللہ توڑے پترہ دی ہے جاتی آدھا پھر میں نوے دسائے جو 24 یا 25 سال دا اے جو ہویا کے ہوئے آدھا یا میں دسا میں نے اور ٹٹھی ماں تر دی بغیر دویت تھی جگر دویت نہ سور گیا ٹٹھی ماں تر دی بغیر دویت تھی جگر دویت نہ سور گیا سنے وال جب پریا زین تو لہرے سجاد کو جوابی وجود منظر خون روا گئے پہلا منظر او جیڑا خیمے وچ ملعون سپاہی آنا پیا سجاد کوان جوابی وجود منظر خون روا گئے وہ پہلا منظر ہو جیڑا خیمے وچ ملعون سپاہی اللہ واسطے اگلی سطر سنیا بس اسگردہ کی میں سامی ساگ وہ جڑے میرے اسگردہ سار دے چاہنے انہیں حکمہ دے گیا گیا میرا چھوٹا ویر ایک شف قربی وقرب المؤمنین بحق اخیق الحسین علیہ السلام یا فاطمہ سلام اللہ علیہا و یا مولاتی اغیثینی
اغیثینی بحق دم المظلوم برحمتک یا ارحم الراحمین۔ صلوات بلند آواز میں۔ خدایا بانیان میرے برآمدہ خرچہ خراجات سائیو محنت اپنی بارگاہ قبول فرما۔ میرا مالک برادر معظم سید قلب حسین شاہ صاحب دی میرا مالک توفیقات خیر اضافہ فرما۔ اس خاندان دے حاضرین دے جتنے مرحومین دار فانی چھوڑ کے دار بقال پاسے چلے گئے، میرا مالک ساتھ مغفرت اور بلند درجات فرما۔ میرا مالک جڑے صاحبان بیمار ہیں واسطہ امام حسین علیہ السلام دے بیمار پتر دا صدقہ میرا مالک شفاء کامل و عاجل عطا فرما۔ پریشان حال دی میرا مالک پریشانیاں دور فرما۔ آمین ساری آقسو میرا مالک ساڑھے حقیقی وارث امام زمان اجل فرجہ الشریف دے ظہور تاجیل فرما۔ دعا دی قبولیت و مستجابت خاطر اول و آخر صلوات بلند آوازنا۔ نعرہ تکبیر، ماشاءاللہ کافی اجتماع ہے، سارے کو شکر سو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، صلوات بلند آواز نال۔ اجازت ہے جی اصول دی نماز شروع کی تھی، صلوات دی زحمت بلند آواز نال۔ ماشاءاللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ علیہ والصلاة علی اہلہا، اما بعد فقد قال رسول المعظم صلی اللہ علیہ وآلہ وسلم، ان الحسین مصباح الہدا وسفینۃ النجات بآواز بلند صلوات۔ ارباب دانش میرے نہایت قابل قدر میرے شیعہ سنے بھائیو، ذکر پاک دے حوالے نال میرا اس مقام تے پہلا موقع ہے۔ آقا مدر علی شرازی صاحب دے توسل نال بڑے چہرے دیدارہ دے شرف حاصل ہویا جی۔ ہر مجلس پاک تو پہلے واجب سمجھ کے جملہ آدھارانا جو ذکر دا مقصد کا تن کے صدر دل دکھاونا مقصد نہیں، ذکر دا مقصد جو بیان کیتا جائے خطیب و واعظ دے ایک ہاتھ قرآن ہوئے دوجہ ہاتھ پیغمبر دا فرمان ہو۔ حق دا پیغام ہے بسم اللہ، حق دا پیغام قوم تک پہنچ جائے۔ ایک گھروں خرچہ دل جوڑن واسطے کیتا جاندہ ہے، دل توڑن واسطے نہیں کیتا جاندہ۔ تو ماشاءاللہ انتہائی صاحب معرفت اور بہت ہی قدردان لوگ تشریف فرماؤ۔ میں جو بیان کر سا قرآن و حدیث سے روشنی میں دو چار گزارشات کرنا چاہنا چاہتا۔ کائنات کے رسول جنہیں دے زبان بغیر حکم خدا دے حرکت نہیں کرے، پیمبر جو بول دے آپ نے بول دے، اللہ آنکھیں تے پیمبر بول دے۔ اتھے بہت بڑی میں بسم اللہ بہت بڑی ایک کمال بات ہے، یقیناً تو سسونا لطف لے سو، یہ مطلب پیمبر جو بول دیں آپ نہیں بول دے، اللہ آنکھیں تا پیمبر بول دیں، یعنی کہ مقصد پیمبر دے زبان وہی خدا دے مطابق بول دیں۔ اتھے اور میرا دل فیصلہ نہیں کر سکیا، بھائی پیمبر دے زبان وہی دے مطابق بول دیئے یا جو پیمبر بولن ہو گئی بڑھ جاتی ہے۔ تھوڑے جے حمد کرے سو آباد و شاد رہو، پیغام میں دے رہا یہ دا مطلب بارا جو پیمبر بول دے آپ نہیں بول دے، اللہ اور مصطفیٰ مل کے بیان کر دیں۔ میں پہلی بات کرنے لگا جیڑا بندہ دے بے اللہ تو علاوہ کسی دے وسیلے دی لوڑ نہیں،
नौजवाना तो सवाल न कर, नौजवाना परेशान न कर। ऐलान पे करता जे अल्लाह तो इलावा किसी दे वसीले की लोड़ नहीं, तो सब तो पहले तौहीद ते सवाल कर, अपने बात मखलूक तक पहुँचाने वास्ते मुहम्मद ने वसीला क्यों बनाया? बोलो तो सही, मैं थोड़े बातें गल कर रहा। आबाद शाद रहो भाई, ये हथन वाला सलामत रखे, जिंदगी दराज होवे। ਇਹਦਾ मतलब है रहमान करीम अल्लाह। मैं बिस्मिल्लाह रहमान करीम अल्लाह ने चूंकि इस मिंबर दे तवस्सुल नाल नौजवान नस्ल तक को पैगाम पहुंचावना दा हक बनदा है ना जी। यानी ਇਹਦਾ मतलब है कि अल्लाह मुस्तफा दे वसीले नाल अपनी गुफ्तगू मखलूक तक पहुंचाई। ये जो कुछ भी मखलूक तक पहुंचे मुहम्मद दे वसीले नाल पहुंचे। ਇਹਦਾ मतलब कायनात है। आबाद शाद रहो, इन हथन वाला सलामत रखे। ਇਹਦਾ मतलब है तो मैं मजलिस हुसैन ते जा गया, इत्थे जिसे आ गया ए जिहड़ी मजलिस है, ए मजलिस है, मैं कोट अब्दुल मालिक दी धरती ते कनमोल जुमला दे के टुर जावां। ए जिहड़ी मजलिस है ये उस चिराग दी रोशनी है। ओए ओए सदके जावा, हुसैन जैसे चिराग की रोशनी का नाम मजलिस हुसैन इब्न अली है। ये मजलिस च आवे तो पता लगे ना तौहीद की है, रिसालत की, इमामत की, मतलब इत्थे आके पता लगता है। बहुत कमाल बात है। कुरान बंदे 1400 साल हो गए। मैं एक और जुमला गुजारिश कर, 1400 साल हो गए मेरे बुजुर्गान तशरीफ फरमाओ, साढ़े बड़े बड़े मुबल्लिग जवाब दे के टुर गए। साढ़े तो लोग सवाल करते, असी मुतमिन होकर जवाब दे, असी सौड़े कदे नहीं पे। साढ़े बड़े बड़े मुबल्लिग जवाब दे दे के टुर गए, असी मुतमिन किया क्योंकि साढ़े कोई धमाका नहीं, साढ़े कोई जवाब है। क्या बात है, तायद करो यार। ਇਹਦਾ मतलब है कि साढ़े कोई धमाका नहीं, साढ़े कोई दलील है, साढ़े कोई जवाब है। आज अगर तुसी मोहब्बत फरमाओ तो इस मिंबर ते कोट अब्दुल मालिक की धरती ते मैं जनाब के तावन ना एक कलमा को तो सवाल करा। नहीं जी मत करो तो मैं एक सवाल करा। मेरे भाई मेरा सवाल है, ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह, एक कलमा जरा मेरा वीर पढ़ रहे हैं, एक कलमा तेरे कह देता है। अल्लाह करे मैं नौजवान नस्ल तक पैगाम पहुँचाना। एक कलमा तेरे कह देता है, अगो मैं नहीं पढ़ता क्योंकि आपने खुशियाँ लंबा की है। चलो इतों तक इकट्ठे न ए कलमा ला इलाहा इल्लल्लाह मुहम्मद रसूलुल्लाह कह देता है। और बंदे अपने बाबा जी के गल ही ऐसी कोई नहीं, ये कलमा सन मोहम्मद मुस्तफा देता है। सौ बिस्मिल्लाह बिल्कुल कलमा मोहम्मद मुस्तफा देता है। एक कलमा मोहम्मद मुस्तफा दे के 11 हिजरी बज़ैर रुखसत हो गए। मौला अमीर कैनात का दौर आ गया। मौला अमीर कैनात 63 साल जिंदगी बसर की थी, बज़ैर दुनिया तो रुखसत हो गए। मौला हसन मुज्तबा का दौर आ गया। इमाम हसन मुज्तबा जिंदगी बसर की थी, बज़ैर दुनिया तो चले गए। इमाम हुसैन अलैहिस्सलाम का दौर आ गया। ये 60 हिजरी जो शाम में जो खत आया है उस ऐलान किया कोई कलमा नहीं, कोई वही नहीं, कोई नबी नहीं। तेरी तवज्जो ही जो मिले तो मैं कह पिया था। ये तो मतलब उस ऐलान किया कोई वही नहीं, कोई कलमा नहीं। मेरे भाई माफ करना, ये जो कलमा तेन मुहम्मद मुस्तफा दिता है ये तो यजीद 60 हिजरी ने मुका छड़िया। अल्लाह अकबर, अल्लाह करे मैं पैगाम पहुंच सारे कुछ है। सारे तायद करो, मैं एक अनमोल जी सदा देवा। ये तो मतलब 60 जी खत सामने ना, तारीख सामने ना, उस आख्या कोई वही नहीं, कोई कलमा नहीं, कोई नौजवानों तो कोशिश करने में थोड़े बात तोहफा दे रहा, कोई कलमा नहीं, कोई ना बनु हाशिम दाऊं बचाया है। ये तो मतलब है कि 60 हिजरी यजीद ने कलमा मुका छड़िया। ये जरा मुस्तफा कलमा दिता है, ये आज जरा कलमा पढ़ रहे हैं हुसैन बादशाह ज़ात एडी अजीम है। 60 हिजरी मोहम्मद मुस्तफा का कलमा तो यजीद मुका छड़िया है। मैं सारे दिन की तेरी थकावट मुकान लगा। इतो कुरान लाया, मैं दोवे हाथ कुरान तरह के सादात को गवाह बना के न्याय देवा। ये मोहम्मद मुस्तफा दा अता कीता कलमा तो 60 हिजरी तक पढ़दा रहे। 60 हिजरी तो लाके हुण तक कयामत तक जेड़ा कलमा पढ़ रहे ये मोहम्मद दे सदके नहीं, ये हुसैन दे सदके पढ़ रहे। आबाद शाद रहो भाई, हथन वाला सलामत रखे पे काम मेरा पहुंच गया। एक कलमा जड़ा सदके जा सारे बोलो हैदरी। एक कलमा जड़ा हुण पे पढ़ना है ये हुसैन इब्न अली दे सदके। लो भाई हुण ज़िन तोड़े मेरे नाल रल गए। अजे भी 5-7 बंदे परेशान ने, नवा बंदा आ गया तो गल की पे करता है, फज़ैल पे पढ़ना जी जिक्र ही पे करना। बिल्कुल जनाब, इत्थे पहली मजलिस है, उंज पहली नहीं।
جی جی میں بالکل مزاق جانتا. اگلا جملہ او تو خط آیا امام حسین علیہ السلام درباری ولی دے جا کے میں لکیر دا فقیر نہیں ایک میں تاریخ دا ورق الٹن لگا. امام حسین علیہ السلام سامنے آ گیا او تو بول کیا دے اے لو جی خط پڑھو جو کچھ دے بیچے وہ پڑھ کے عمل کرو. ایک جملہ آکھا لگا ماتم دی حمایت اس امام حسین بادشاہ فرمائے خط پیچھا رکھ خط بھی نجس ہے جس بھیجے وہ بھی نجس ہے. کیا بات ہے صدقے جانا بولنا عبادت ہے زندگی درازوں میں اللہ تو چاہتا ہم سو خط بھی نجس ہے جس بھیجی ہے اور پیچھے رکھ وہ پریشان امام پر میں جو کچھ خط میں ہے وہ میں جاندا. کیا بات ہے صدقے جانا جو کچھ خط میں ہے میں حسین ابن علی جان. اگر جی تو سا کھولے ابھی نہیں تو سا دیکھے ابھی نہیں آدھے جو کچھ خط وچوں میں جاننا. امام حسین علیہ السلام فرمائے محمد میرا نانا ہے نا. اچھا جی بالکل نانا. بھائی بہت کمال لوگ بیٹھے ہو خدا دی قسم سے بے مربت لوگ بیٹھے ہو مگر ساڑھا بڑا تجربہ ہے. پہلی دفعہ جتے بندہ پڑھتا ہوئے پیا اسے بندے تھوڑا گیا وے دے رہے بھی یہ کردہ ان کی جو کچھ کردہ ہے وہ کر رہے ہیں تو سا تھوڑے دزیر میں ننال ملانا ہے تو میں ایک نوہ انگ جناب دی خدمت اچھ پیش کر رہے ہیں. امام حسین علیہ السلام فرمائے مصطفیٰ میرا نام ہے نا جی نانا. اس حسین بادشاہ فرمائے میرے نام ہے محمد. مدینے دی سرزمین تکھلو کے قیامت دی علامتہ دسیاں انہاں کہ جی بالکل دسیاں. اچھا قیامت آ گئی آگے جی کوئی نہیں آئی. یہ مولا حسین بادشاہ فرمائے 350 علامت قیامت دی میرے نانے دسی قیامت اجے آئی بھی نہیں. جس نانے مدینے کھلو کے بھائی جملہ ضائع نہ ہو گئے جس میرے نانے مدینے کھلو کے قیامت دی علامتہ دسی ہیں اس سے میرے نانے نہیں آ کہ آل حسین منی و انا من الحسین. زندگی دراز ہو گیا بات و شاد ہو بھائی. اس سے میرے نانے آ کہ حسین مجھ سے ہے میں حسین سے ہوں. اس سے بالکل ٹھیک ہے. ان دسو جی یہ پھر کی لکھے امام حسین بادشاہ فرمائے پہلی بات ہے اس وقت یزید 90 صوبے دا مالک ہے 90 صوبے دا مالک ہے. امام حسین بادشاہ فرمائے یہ دے وچ اس لکھے امام نو آنکھ بیک کرو کیونکہ میرے خطرہ فقط امام تو ہے باقی جڑے 5-7 بندے اٹھے میں پیسے دے کے چپ کرانا گا. اوئے ہوئے صدقے جانا باقی میں پیسے دے کے خطرہ میرے امام حسین علیہ السلام دے تو وہ اس امام حسین علیہ السلام پر میں میری طرف پہلے جواب دے جو 90 صوبے کی 1 کروڑ بندہ ہے وہ جو تیری بیعت کر لگی ایک حسین نہ بھی کرے. اللہ اکبر صدقے جانا ایک حسین ابن علی تیری بیعت نہ بھی کرے تو تیری سیٹ تے کیڑا سکتا اور سارے نے بے کر دے دے ایک حسین نہ بھی کرے تے کیڑا فرق ہے. ہاں امام حسین علیہ السلام فرمائے بالکل اگلی بھی کل میں حسین ابن علی جان دا کیونکہ تیرا بادشاہ اس بات میں تسلیم کر لے 1 کروڑ بندے دا ہاتھ محمد دا ہاتھ نہیں. اللہ اکبر میں جملہ دے چھوڑے 1 کروڑ بندے دا ہاتھ محمد مصطفیٰ دا ہاتھ نہیں. وہ تسلیم پہ کرتا حسین دا ہاتھ یہ حسین دا ہاتھ نہیں یہ محمد دا ہاتھ ہے. جب تک حسین دا ہاتھ میرے ہاتھ نہ آوے اتنی دیر تک جب میں اعلان کر بیٹھا وہ دیکھ میں سچا ثابت نہیں ہو سکتا. یہ دا مطلب ہے آج وہ چاہتا ہے کہ امام ایتے ہاتھ رکھے